جنے وی ایتھے قدم چل کے آئے او، ساڈے سر متھے۔ بڑا سوشل لائف ایتھے بڑی ہارڈ اے، اک منٹ دا جیہڑا ٹائم اے اوہدا حساب اے۔ سو ٹائم is منی، اسے کر کے اسی ایہناں ملکاں دے وچ ایمبیسیاں دیاں لائناں دے وچ وادھا کردے آں، کیونکہ ایتھے سسٹم اے، وقت دا قدر اے۔ سو میں تہاڈے اس وقت دی قدر کردا اور تسی ایتھے آئے او تاں میں تہاڈا دھنواد کردا، جنے وی دوست متر یا جنے وی تسی اس سوچ نوں سلام کرن والے یا اس سوچ نال سوچ ملاؤن والے پہنچے۔ سارے موسٹلی میرے توں سینئر او، تسی بہت سالاں توں ایتھے آئے ہوئے او، سسٹماں نوں تسی کمپیئر کر سکدے او۔ منپریت جی نال جدوں میں میٹنگ کیتی، جدوں اوہناں نوں جوائن کرن دیاں گلاں چلیاں، میرے من چ جیہڑے شک شبہے سی، اوہ دور کرن توں بعد میں اوہناں نوں ایہہ کہیا سی کہ جدوں وی پنجاب دے وچ کوئی انقلاب آؤ گا، ہجے میں آیا نہیں کہندا، ہجے آؤ گا، ہجے اوہ لہر بننی اے، تاں اوہدے وچ اسی کینیڈا تے امریکہ وسدے پنجاب نوں اکھوں پروکھی نہیں کر سکدے، کیونکہ تسی ساڈے نالوں پولیٹیکلی زیادہ اویئر، تہاڈے کول میڈیا اینا آزاد اے کہ گل گل تے تہاڈے ٹاک شو ہوندے نیں، فون لائیو آؤندے نیں۔ ساڈے اوتھے میڈیا دا میں حال میرے خیال چ دساں، تہانوں پتہ ہی ہونا کہ جس کسے ٹی وی چینل نے وی کانگریس دی یا منپریت دی یا کسے ہور پارٹی دی ریلی یا کوئی بیان دکھاتا، اگلے دن اوہ ٹی وی، اگلے دن کی، 1 گھنٹے بعد اوہ ٹی وی تہانوں کیبل ٹی وی توں لبھنا نہیں۔ صرف اکو ہی چینل چلدا اے جیہڑا تعریفاں کردا اے۔ 7 لکھ دا اکٹھ سی، جیہدے چوں 3 توں 2.5، 3 لکھ بندہ اندر بیٹھا سی، 2 توں 3 لکھ بندہ باہر پھردا سی۔ اک خبر وی نہیں دسی وی اج پنجاب چ کی ہویا۔ سنگت درشن دی خبراں کافی چلیاں وی اج اوتھے۔ مطلب اک میڈیا ایمرجنسی لگی ہوئی اے ساڈے ایتھے پنجاب چ۔ میں ایتھے آ کے ٹی وی تے اوہ خبراں دیکھیاں نیں یا فیس بک، یوٹیوب تے دیکھ لینے آں، پر اوہناں نوں پبلک دے وچ نہیں نشر کیتا جاندا۔ موہالی دے وچ پگ اتاری سی اک منڈے، تسی دیکھی ہونی ویڈیو، جیہڑا ڈی ایس پی پریتم سنگھ تے ایس ایچ او کلبھوشن۔ چوتھے دن فیس بک کر کے کیس درج کرنا پے گیا، نہیں کسے ہور چینل تے اوہ ٹیلی کاسٹ نہیں ہوئی سی خبر۔ صرف فیس بک تے یوٹیوب the power جیہڑی اے، اوہ اج کل ودھدی جا رہی اے۔ سو اج میں ایتھے اکٹھے ہون دا مقصد وی ایہی سی کہ بہت سارے دوست متر ایداں دے نیں جیہڑے میرے نال وی فیس بک تے فرینڈ نیں، پر اسی ملے نہیں سی۔ اسی اوہناں نوں اج ایتھے فیس ٹو فیس ملنا چاہندے سی، تاکہ جولائی دے وچ منپریت جی نے آؤنا اے، اودوں آپاں اک وڈا جلسہ تے وڈی ریلی کر سکیے۔ نال میں ایہہ وی گل کلیئر کر دینا کہ میڈیا والے بیٹھے نیں، تسی وی سارے سیانے او، میں پیپلز پارٹی آف پنجاب ولوں آیا۔ بالکل دُدھ دا دُدھ تے پانی دا پانی اے، کرسٹل کلیئر گل اے کہ اسی پارٹی ولوں کوئی وی بندہ آتھورائز نہیں ہیگا کہ اک سنگل پینی وی تہاڈے توں اسی منگنی نہیں، چاہے ریڈیو تے، چاہے کسے اکٹھ چ، اسی 1 روپے ڈالر نہیں تہاڈے توں منگنا۔ سانوں ڈالر نہیں چاہیدے، سانوں تسی چاہیدے او۔ سانوں تسی چاہیدے او کہ ڈالراں توں مہنگے تسی او۔ لیڈر ایتھے آؤندے نیں بہت ساریاں پارٹیاں دے، اوہ تہاڈی جیب دیکھ کے چلے جاندے نیں، جیب چوں لے کے۔ پر ایہہ جیب دل دے اُتے ہوندی اے بالکل۔ جے 2-3 انچ ہور تھلے چلے جاندے، شاید وڈے خزانے مل سکدے۔ اسی تہاڈے دل لین آئے آں، تہاڈیاں جیباں لین نہیں آئے۔ ایہہ گل بالکل کلیئر اے۔ کوئی وی بندہ جے ساڈی پارٹی دے ناں تے کوئی پیسہ منگدا تاں سانوں تسی سمپرک کر سکدے او۔ اسی ایسے نظام توں کھہڑا چھڈاؤن، آہ جیہڑی فنڈ ریزنگ ڈنر والی پالیٹکس اے، ایسے نظام توں کھہڑا چھڈاؤن لئی اگے آئے آں۔ میں پچھلے 17 سال، 18 سالاں توں انٹرٹینمنٹ انڈسٹری چ آں۔ جے میں چاہندا، میں لکھاں روپے کما کے اپنے پریوار دا گزارا کر سکدا سی، کیونکہ اس طرح دا نیم فیم لوکاں دے پیار نے مینوں بخشتا کہ جے کیسٹاں سیڈیاں بند وی کر دئیے اج، تاں وی اک نام ایداں دا بن گیا کہ تہاڈی روٹی چل جاندی اے۔ پر میں پہلے دنوں جیہڑا، جے تسی میریاں سیڈیاں کیسٹاں وی سنیاں ہونیاں، میں سسٹم تے چوٹاں کردا سی۔ میں پولیٹیکل سسٹم تے، کرپشن تے، پولیس تے، پر اوہ کسے حد تک مذاق دی حد تک رہ جاندا سی، اگے نہیں جاندا سی۔ موہرے میرے بیٹھے ہوندے سی اوہی چیف گیسٹ دے طور تے، پر ہس کے ہی سار دیندے سی۔ سو میرے دل چ ولولے سی، یار میں اس سسٹم نوں چینج کرن چ کیویں حصہ، کیویں یوگدان پا سکدا؟ پر اوہ دو وڈیاں پارٹیاں جیہڑیاں نیں، اوہناں چ میری ضمیر نہیں مندی سی جان نوں، کیونکہ اوہناں چ اوہی مگرمچھ بیٹھے سی جنہاں تے میں کیسٹاں چ گلاں کردا سی۔ فیر جدوں منپریت ہوراں نے سچ دا، سوچ دا تے شہیداں دے سپنیاں دا جھنڈا چکیا تاں میرے دل چ گھنٹی وجی کہ ایتھے اپنے وچار مل سکدے نیں۔ گلاں باتاں ہوئیاں۔ میٹنگاں ہوئیاں، اس توں بعد میں جوائن کیتا اے اور میں سچی مچی کسے دے ورودھ چ نہیں آیا۔ میں پنجاب، پنجابیت دے حق چ آیا۔ میرا اکو اک ایجنڈا، میں کسے بندے نوں ہراؤن یا جتاؤن والے پاسے نہیں آیا، نہ ہی مینوں کوئی لال بتیاں یا چیئرمینیاں یا گن میناں دا چاء اے۔ ایہہ دولتاں شہرتاں تسیں پہلے ہی مینوں بخشتیاں۔ پر میں کاہدا کامیڈی کنگ آں، میں کاہدا ہاسے دا بادشاہ، جے میریاں اکھاں سامنے پنجاب ختم ہوئی جاندا اے۔ ہر روز اخبار پڑھ لو، نوجوان منڈے ایم فل، ایم بی بی ایس تے ایم بی اے کر کے ڈگریاں، ٹینکیاں تے چڑھ کے ڈگریاں لگاؤندے نیں، روٹی دی بھیک منگدے نیں۔ ہیں جی، ساڈیاں دھیاں بھیناں پڑھیاں لکھیاں ہر روز کدے ملوکے توں، کدے کسے پولیس والیاں توں کٹاں کھا کے چنیاں لاہ کے گھرے جاندے نیں۔ ساڈا کسان ان داتا بھکھاری بن گیا، ہر روز کتے نہ کتے درخت نال لٹکی اوہدی لاش پئی ہوندی اے۔ اوہ رسے جیہڑے سانوں کھیتی دے کماں لئی ورتنے چاہیدے سی، اوہدے گل چ پیندے نیں۔ تے ساڈا پانی جیہڑا دریاواں دا، اوہ زہر بن گیا، کینسر دیاں فیکٹریاں بن گئیاں ساڈے دریاواں دے جیہڑے کسیاں دے، ندیاں دے پانی نیں۔ بٹھنڈے توں ٹرین جاندی اے بیکانیر، اوہدا ناں ہی کینسر ٹرین اے۔ تلونڈی سابو دا علاقہ ہب آف کینسر۔ فیروزپور دا علاقہ، میں ہن بہت اس علاقے چ گیا، فاضلکا دے علاقے چ ہر گھر چ وہیل چیئر اے۔ تسیں لگدا ہی نہیں تسیں کسے پنجاب دے پنڈ چ آئے ہو، ایداں لگدا جیویں تسیں کسے ہاسپٹل دے ایمرجنسی وارڈ چ آ گئے۔ اوتھے بچہ جمدا اے تاں کھڈونے دی چنتا نہیں، اوتھے وہیل چیئر لیاؤنی پیندی اے۔ میں اکھیں اوہناں پنڈاں چ اج وی جاندا رہندا، دونا نانکا، تیجا روہیلا، مہاتم نگر، جھنگل بھینی، 7 سال دے بچیاں دے وال چٹے نیں، 10-10 سال چ کالا پیلیا، کینسر، چمڑی دیاں بیماریاں تے ختم کر کے رکھ تا اوتھے پنجاب دا رنگ، جیہڑا رنگلے پنجاب دا۔ تسیں جا کے دیکھیو۔ مینوں جان توں 2-3 دن بعد پتا لگیا ودھان سبھا حلقہ کیہڑا جی؟ جلال آباد۔ کتھوں؟ جتھوں سکھبیر بادل جی ایم ایل اے۔ شیم آن اس، شیم آن ساڈے سسٹم تے کہ اوہناں نوں ایہہ کہہ کے گئے سی، آر او لاواں گے جی سارے پنڈاں پنڈاں چ۔ تے آر او کی، اوہ لوک کہندے یار سانوں آپ ہی مل جے آ کے، چھڈو پرے آر او نوں۔ نال ہی اوہناں دے کنڈیالی تار اے بارڈر دی، اک بزرگ کہندا، یار اسیں لکھ کے دین نوں تیار آں 25 پنڈ، سانوں پاکستان نہیں دین نوں یار۔ سانوں ایہہ نہیں پتا لگدا ساڈا دشمن ملک کیہڑے پاسے اے، ساڈے سجے پاسے یا کھبے پاسے۔ اسیں دوناں پاسے مارے پئے آں۔ سو اوہ چکیاں چ پسے لوک پئے نیں تے ساڈے جیہڑے لیڈر نیں، گھگو مار کے، ہوٹر مار کے ہر روز سانوں کیہڑیاں گلاں توں خوش کردے نیں؟ تسیں بھنگڑے پاؤ، بٹھنڈے توں دلی نوں جہاز چلن گے۔ میں اس علاقے دا 0.01% وی بندے نہیں جیہڑے بٹھنڈے توں دلی نوں جہاز دی ٹکٹ لے سکن۔